آیا جلسہ تاریخی نگاہ الاسلام دا، آیا جلسہ پیارا نگاہ الاسلام دا، ہویا چرچا قرآن حدیث دے پیغام دا، سانی جگ تے نے کوئی ساڈے پیر تے امام دا، آیا جلسہ تاریخی نگاہ الاسلام دا، آیا جلسہ سالانہ نگاہ الاسلام دا، دوروں دوروں چل پروانے سارے آئے نے، دوروں دوروں چل پروانے سارے آئے نے، قرآن حدیث سن کے ایمان چمکائے نے، نظارہ وکھرا ہے اور ایک خطیب دے بیان دا، ہویا چرچا صحابہ دی عظمت مقام دا، آیا جلسہ پیارا نگاہ الاسلام دا، آیا جلسہ تاریخی نگاہ الاسلام دا، ہون لگا خطاب ہون خطیب پاکستان دا، شیر پاکستان دا،